ہم نے آپ کے سینہ کو کھول دیا اور آپ پر سے تمام بوجھ کو اللہ نے اتار دیا۔ وہ بوجھ جنہوں نے آپ کی کمر کو توڑ رکھا تھا، ان سارے بوجھ کو، مشقتوں کو اللہ نے آسان کر دیا، اور آپ علیہ السلام او دین اور او شریعت لے کے آئے، جیڑی شریعت کامل بھی ہے، جیڑی شریعت مکمل بھی ہے، اور او بہتر و برتر بھی ہے، اور اس تو بعد اور کسے دین دی، شریعت دی، دستور و قانون دی، کسے ضابطۂ حیات دی، اور دنیا دے کسے بھی نظام دی ضرورت باقی، کیونکہ اللہ نے آپ نو او دین او شریعت عطا فرمائی جیڑی ہر لحاظ دے نال کامل ہے، ہر لحاظ دے نال اکمل ہے، اور اس شریعت دے اندر کسے بھی کمی اور زیادتی دی، کاٹے اور وعدے دی ضرورت نہیں۔ اور کیڑی شریعت ہے، کیڑا دین ہے جو آسانیاں دا پیغام آپ علیہ السلام لے کے آئے اور امت تک پہنچایا، چاہے عبادات ہون، صوم و صلاۃ، حج و زکوٰۃ، سیام رات دا قیام، پیدائش تو لے کے وفات تک جتنے بھی دینی ارکان نے، انہاں ساریاں دے اندر میرے پاک نبی دے دین نے آسانیاں دا پیغام دیتا ہے۔ دعا کرو اللہ سچے دین دی پاسداری کرن دی توفیق عطا فرمائے۔ اور سورہ توبہ دی اس آیت مبارکہ دے اندر اللہ سبحانہ وتعالی نے آپ دے ایسے ہی وصف نو بیان فرمایا۔ آئیے قرآن سننا، اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ فرماندے نے ایمان والو، جڑا میں رسول تانوں عطا فرمایا، جڑا میں ہادی تانوں عطا فرمایا ہے، اللہ رب العالمین نے فرمایا او مومنہ دے واسطے بڑے ہی رحیم نے، مومنہ دے واسطے بڑے ہی شفیق نے، مومنہ دے واسطے انہاں دا دل بڑا نرم ہے۔ ایمان والیاں دیاں تکلیفاں، امت دیاں تکلیفاں اس نبی نو بڑیاں گراں گزر دیاں نے۔ مشقت تواڈی ہووے، مصیبت تواڈی ہووے، دکھڑا تواڈا ہووے، میرے پاک نبی تو برداشت نہیں ہوندا، اس واسطے آپ نے امت دے نال محبت دی کمال فرمائی اور امت دے واسطے آسانیاں دا دین پیش کیتا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا جان لیجئے اس ہادی اقدس نو پہچان لیجئے، اوہی تواڈا رہبر تے رہنما ہے، اوہی تواڈا مرشد کامل ہے۔ اللہ رب العالمین نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ
یقیناً تواڈے ولے آئے۔ اللہ جی کنہ دے ولے آئے؟ اللہ رب العالمین نے فرمایا تواڈی طرف ہی میرا رسول آیا۔ اے رسول مشرکان دے ول نہیں، اے رسول یہودیاں دے ول نہیں۔ اللہ رب العالمین نے فرمایا اس رسول نو میں مومنہ دے واسطے عظیم انعام تے احسان فرمایا ہے۔ اللہ اکبر اللہ، یعنی میرے پاک نبی دی قدر کرنگے تے مومن ہی کرنگے، اللہ دے نیکوکار تے متقی لوگ ہی کرنگے۔ اللہ رب العالمین نے فرمایا جان لو آگاہ ہو جاؤ اس محسن انسانیتوں، اس محسن اعظم دی پہچان کر لو جنوں ہر قدم تواڈیاں بڑیاں فکرانے۔ اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ۔ اللہ فرماندے نے اس رسول نو میں تواڈے ول بھیجے آئے، تواڈے وچوں ہی بھیجے آئے، یعنی بشریت دے وچوں، انسانیت دے وچوں، اولاد آدم دے وچوں ہی اللہ رب العالمین نے اس ہادی اقدس دا انتخاب تے چناؤ فرمایا۔ اللہ رب العالمین نے عرباں دے وچوں ہی عربی جوان محمد نو پیدا فرمایا ہے۔ کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے او رسول تواڈے ولے آئے۔ اللہ جی اس نبی نے آ کے کی پیغام دیتا ہے؟ اللہ جی او رسول آئے کی لے کے آئے؟ اللہ رب العالمین نے فرمایا میرے نبی تواڈے ولے آئے، سید البشر بن کے آئے، کل کائنات دے وچوں برتر تے بہتر بن کے آئے، کئی ملکی تے کئی قومی پیارے نبی۔ میں اس نبی دی رسالت دا تذکرہ کرام، اس ہادی اقدس دی ختم نبوت دا اور آپ علیہ السلام دی نبوت دا تذکرہ کرام۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ ہے اس نبی نو میں رسول اقدس بنایا، تواڈے وچوں ہی پیدا فرمایا۔ رسول تے اور بھی بڑے بڑے آئے، اللہ رب العالمین نے سب تو سونی شریعت دیتی ہے تے میرے پاک نبی محمد نو عطا فرمائی ہے صلی اللہ علیہ وسلم۔ کتاب عطا فرمائی تے سب تو اعلیٰ دین دیتا ہے تے سب تو اعلیٰ شریعت عطا فرمائی ہے تے سب تو اعلیٰ رسالت عطا فرمائی ہے تے سب تو بلند و بالا۔ اسے واسطے عرض کرنا چاہنا کئی ملکی تے کئی قومی پیارے نبی، چھوٹے چھوٹے حلقیاں والے سارے نبی، مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں نے او دی جاگیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سنیاں مدنی پیر دیاں۔ او کیڑا رسول اللہ نے عطا فرمایا ہے؟ اللہ اکبر اللہ، جی دی عمر دیاں قسماں خدا کھاوے، جی دیاں انگلاں چن نو چیر دیاں، جی دی عمر دیاں قسماں خدا کھاوے، جی دیاں انگلاں چن نو چیر دیاں، پنجاں انگلاں چوں نکلیاں پنج نیراں، اے انگلیاں نے بدر منیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سنیاں بدر منیر دیاں۔ اللہ رب العالمین نے ایسا ہادی عطا فرمایا ہے، ایسا مرشد عطا فرمایا ہے جنوں دنیا تے بھی اس امت دیاں بڑیاں فکرانے، آخرت دے اندر بھی امت دیاں
دیاں فکرہ ہون گیاں. سن لے میرے بھائی کنہ اللہ رب العالمین نے رحیم تے شفیق نبی عطا فرمائے. اللہ رب العالمین نے فرمایا اس ہادی برحق دا پہلا وصف اللہ نے اس آیت مبارکہ دے اندر بیان فرمایا. اللہ فرماتے نے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. فرمایا امت دے واسطے بڑے ہی مہربان نے. امت دیاں تکلیفاں امت دے دکھڑے اس نبی نو بڑے ہی گراں گزر دینے. اللہ اکبر. اللہ میرے پاک نبی نے دین دے اندر آسانیاں دا پیغام دیتا ہے. نماز دے اندر بھی آسانی, امامت دے اندر بھی آسانیاں دا پیغام. میرے پاک نبی نے اس دین نو آسان پیش کیتا ہے. اور میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ جدوں بھی کسے صحابی نو, کسے عالم دین نو, کسے قاری قرآن نو, کسے خطے دے وال, کسے علاقے دے وال بھیج دے تو آپ علیہ السلام اے نصیحت فرمان دے کہ لوکاں لی آسانیاں کرنیاں نے, آسانیاں دا پیغام دینا ہے. یمن دے اندر حضرت معاذ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اے او معاذ میرے پاک نبی نے یمن دے اندر دین دا پیغامبر بنا کے مبلغ بنا کے بھیجے آئے. میرے پاک نبی نے مبلغ دی کتنی عزت کیتی ہے, عالم دین دی کنی عزت کیتی ہے میرے پاک نبی نے. اللہ اکبر. اللہ میرے پاک نبی حضرت معاذ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ یمن دے اندر لوکاں دی امامت دے واسطے, لوکاں نو خطبہ دین دے واسطے, لوکاں نو قرآن پڑھان دے واسطے, لوکاں نو حدیث سکھان دے واسطے, یعنی آپ نو دین دا علم پیغام لوکاں تک پہنچان واسطے بھیجے آئے. میرے پاک نبی نے سواری تے اسوار کیتا ہے. حضرت معاذ نو آپ نے سواری تے اسوار کیتا تے آپ الوداع کرن جا رہے نے. تسی بھی علماء کرام دی عزت کریا کرو. اگر کوئی عالم دین آئے انہوں احترامن او دے نال مصافحہ کرو, محبت دے نال ان دے کول بیٹھو. اللہ جاندا ہے دل وچ محبت رکھ کے ایک عالم دین دی تسی زیارت بھی کرو گے نا, اللہ تواڈے نامہ اعمال دے اندر نیکیاں درج فرمائے گا. حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ السلام نے اپنے جناب صحابی نو مدینے و باہر تک الوداع کیتا اور آپ علیہ السلام فرماندے نے اے میرے معاذ یمن دے اندر جانا ہے, آسانیاں دا پیغام دینا ہے, اونا لئی آسانیاں دی اور اونا واسطے دین نو آسان کر کے پیش کرنا ہے. اے میرے پاک نبی علیہ السلام دی صحابہ کرام نو اے ہوئی نصیحت ہویا کر دی سی اور میرے آقا علیہ السلام نے عملاً اس بات دا اظہار کر کے دکھایا ہے. آؤ تو انو بخاری شریف دی روایت سناواں. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے جدوں جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ یمن دے اندر بھیجیا تے یمن دے اندروں کچھ لوگاں دا گروہ آیا, وفد آیا. اینا آکے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول حضرت معاذ دی شکایت کر دیتی ہے. اے کہندے نے اللہ دے نبی جی تواڈا معاذ لمبیاں نمازاں پڑھاندا ہے, سانو اور بھی دیگر ضروریات تے مصروفیات ہوندیاں نے. اللہ اکبر. اللہ میرے نبی کریم علیہ السلام دے کول یمن دے 11 لوگ آئے. انہاں آ کے حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ دی امامت دے بارے میرے پاک نبی جی دے کولوں شکوا کیتا ہے کہ تواڈا معاذ نماز بڑی لمبی پڑھاندا ہے. میرے
پاک نبی علیہ السلام نے پیارے معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرمایا، آپ فرماندے نے افتان یا معاذ، افتان یا معاذ، افتان یا معاذ، 3 مرتبہ میرے پاک نبی نے فرمایا اے میرے معاذ لوکاں نو فتنے دے اندر مبتلا نہ کر، انہاں نو نماز ہلکی پڑھایا کر، نماز دے اندر تخفیف کریا کرنا۔ اللہ اکبر اللہ، یعنی آپ علیہ السلام نے 3 مرتبہ اس بات دا اظہار فرمایا اور آپ علیہ السلام نے اس بات تو منع فرمایا ہے، اپنے صحابہ دی تربیت فرمائی ہے۔ اور ایک گلے بھی یاد رکھے آجے، کئی ایسے نادان لوگ نے جنہاں نے اپنے آئمہ دے بارے، اپنے خطبہ دے بارے شکایتی کرنی ہندی ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی کریم علیہ السلام دے سارے صحابہ عادل نے، سارے صحابہ لوگاں دے نال محبت تے نرمی دا پیغام دینے والے۔ اللہ اکبر اللہ، اس واسطے میرے نبی کریم علیہ السلام نے سختی دا رویہ اس لیے اختیار کیتا ہے کہ کائنات دے لوگ، قیامت تک دے آنے والے لوگ اس مسئلہ تو واقف ہو جاننا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی، آپ علیہ السلام دا خطبہ مبارک بھی اور آپ دی نماز بھی مختصر یعنی اعتدال تے مبنی ہندی سی۔ کان خطبتہ قصدن وصلاتہ قصدن، آپ علیہ السلام دا خطبہ بھی مختصر تے آپ علیہ السلام دی نماز بھی مختصر اعتدال والی، اور دعا کرو اللہ سانو صحیح دین تے چلن دی توفیق عطا فرمائے۔ کنہ کو مختصر سی، میرے نبی کریم علیہ السلام جمعہ دے دن نماز پڑھان دے تے اے قرآن پاک دی سورت الجمعہ پہلی رکعت دے اندر اور دوسری رکعت دے اندر سورت المنافقون پڑھ دے سی مکمل، جو کہ میں بھی اکثر تلاوت کرنا۔ اے آپ علیہ السلام مکمل 2 سورتاں، پہلی رکعت دے اندر سورت الجمعہ اور دوسری دے اندر سورت المنافقون، اے بھی آپ علیہ السلام جمعہ دے روز نماز چی تلاوت کر دے سی۔ ہن تسی آپ اندازہ لگا لو کہ سورہ جمعہ اے دے 2 رکوع نے، سورہ منافقون اے دے 2 رکوع نے، اے نماز دیاں 2 رکعتاں دی قرات ہے، اور جیڑی اساں نماز پڑھنے ہیں او دے مقابلے دے اندر بہت ہی مختصر ہے، لیکن اس دے باوجود ساڈے مقتدی اکثر اوقات گلے شکوے کردے نظر آندے نے۔ دعا کرو اللہ سانو فرائض دی بر وقت پابندی دی توفیق عطا فرمائے۔ اور اے جڑا تسی خطبہ سنن واسطے ہوندے ہو، ایتھے وقت لکھیا ہوندا ہے کہ جی 1:30 بجے نماز ہوئے گی، تے جمعہ المبارک دے دن نماز ہی فرض نہیں، اچھی بولو خطبہ بھی فرض ہے۔ اور میرا ذاتی موقف ہے کہ ایتھے 1:30 بجے دی بجائے نا 12:30 35 40 45 منٹ جننے منٹاں دے خطبہ شروع ہوئے او ٹائم تسی ایتھے لکھو۔ کیوں جی تسی نماز دی حاضری واسطے ہوندے ہو کہ خطبے دی حاضری لیے ہوندے ہو؟ بولو خطبے دی حاضری لی ہوندے ہو نا، تے خطبے دی حاضری دا ٹائم او ہونا چاہیے ہے۔ فرشتے جدوں خطبہ شروع ہو جاندہ ہے نا، ادوں اللہ دے فرشتے ایک قرآن نو سن دے نے اور اپنی ڈیوٹی تے ذمہ داری بند کر دیندے نے۔ اس واسطے جمعہ المبارک دی نماز ہی نہیں، خطبے دی گھڑی دا اللہ احترام کرن دی توفیق دے۔ اے قرآن دے اندر اللہ رب العزت نے فرمایا ہے، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، اللہ فرماندے نے ایمان والو جدوں تانوں جمعے دی اذان سن جائے، اذان دا بلاوا آ جائے، اللہ دی طرف بلایا جائے، ادوں دوڑ کے آؤ، مصروفیتاں چھوڑ کے آؤ، معاملہ ترک کر کے آؤ، دنیا دیاں فکراں چھوڑ کے
اللہ دے ذکر دے ول لپک پو، اللہ دے ذکر دے ول جلدی کرو میرے بھائی۔ ہن آپ دسنا مسنون اذان خطبہ جمعہ دی نماز تو پہلے نہیں بلکہ خطبہ تو پہلے ہوندی ہے، کیوں جی؟ جمعۃ المبارک دی اذان نماز تو پہلے ہوندی جے کہ خطبے تو پہلے ہوندی ہے؟ اے قرآن کہندا ہے جدوں تانوں جمعے دے دن اذان دا بلاوا آئے اودوں تسی جلدی دے نال آؤ، دوڑ کے آؤ، مصروفیتاں ترک کر کے آؤ۔ اس واسطے اے قرآن دا فیصلہ ہے نماز دی حاضری نہیں خطبے دی حاضری ضروری ہے۔ دعا کرو اللہ اس کڑی دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے بڑے پیار دنال میں جو بات سمجھانا چاہنا، میرے نبی کریم علیہ السلام آسانیاں دا دین لے کے آئے، میرے پاک نبی نے صحابہ نو امامت دے اندر بھی آسانی فرمائی، لیکن میرے نبی پاک دی نماز تے غور کریا کر۔ میرے آقا علیہ السلام نے سورہ مرسلات دی تلاوت، سورۃ النبا دی تلاوت بھی مغرب دی نماز دے اندر کیتی ہے، اور میرے پاک نبی فجر دی نماز دے اندر سورہ نمل اور سورہ یوسف دی تلاوت کر دے، آل عمران تے آل سورہ بقرہ دی تلاوت کر دے زینا۔ اس واسطے میرے بھائی آؤ محبت دے نال عرض کرنا چاہنا اپنی بھی اصلاح کیجئے، فرائض دیاں سستیاں تو میرے بھائی اعراض کیجئے۔ آئیے میں اس نبی دی حدیث دے ول بلانا چاہنا، اس نبی دے دین دا پیغام دینا چاہنا۔ میرے پاک نبی نو امت دی کنی فکر ہے، امت دے واسطے میرے پاک نبی کتنے مہربان بن کے آئے۔ اونی فکر کسے استاد نو اپنے شاگرداں دی نہیں، اونی فکر کسے بادشاہ نو اپنی رعایا دی نہیں، اونی فکر کسے امام نو اپنے مقتدیاں دی نہیں، اونی فکر کسے باپ نو اپنی اولاد دی نہیں، اونی فکر کسے مامتا نو اپنے بچیاں دی نہیں، جنی فکر میرے پاک نبی نے اپنے امتیاں دی کیتی ہے۔ میرے پاک نبی نو آپ علیہ السلام نو امت دا دکھڑا پسند نہیں، امت دے واسطے آسانیاں دا دین لے کے آئے۔ میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھان واسطے آئے، بخاری شریف دی روایتیں سن لو میرے بھائی، بڑے پیار دے نال عرض کرنا چاہنا میرے آقا علیہ السلام مسجد نبوی دا منظر مدینہ الرسول دیاں پر کیف فضاواں نے صحابہ کرام دی اے عادت مبارکہ سی، جتنی دیر تک میرے پاک نبی نہ آ جان اونی دیر تک صفا نہیں سی کھڑیاں کر دے۔ اوے میرے بھائی مسجد دے اندر آیا کر، ادب دے نال صفا دی زینت بیٹھ جایا کر، امام تو پہلے کھڑا ہونا بھی مسجد دے اداب دے منافی ہے، امام دی عزت تے ادب دے منافی ہے۔ میں تینوں حدیث سناواں، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آئے، میرے پاک نبی علیہ السلام دے ہوندیاں صحابہ کرام نماز نہیں سی پڑھان دے، حالانکہ سارے صحابہ قاری قرآن نے، سارے صحابہ عالم قرآن نے، انہاں دے اندر صدیق بھی موجود ہے، انہاں دے اندر فاروق بھی موجود ہے، انہاں دے اندر عثمان و حیدر بھی موجود ہے، انہاں دے اندر ابی بن کعب جیسے قاری قرآن بھی موجود نے، لیکن میرے پاک نبی دیان تو پہلا صحابہ کرام مصلی تے نہیں سی آیا کر دے۔ اے جے میرے بھائی عزت و احترام، میرے پاک نبی علیہ السلام ایک دن صحیح بخاری دی روایت ہے، آپ علیہ السلام نے تاخیر فرمائی، اتنی تاخیر فرمائی کہ ادھی رات دا ویلا ہون والا ہے، ایتھے کوئی میرے بھائی انہوں مسجد دی ذمہ داری مل جائے، مسجد دے جناب انتظامی امور دے اندر شامل ہو جائے، او امام دا انتظار کرنا بھی پسند نہیں سمجھدا۔ میرے بھائی میں کسے تے تنقید نہیں کر رہا، اصلاحاً بات کرنا چاہنا۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی علیہ السلام نے صحابہ دی کس قدر تربیت فرمائی ہے۔ اللہ اکبر اللہ، دنیا دیاں محفلاں لئی جاندے ہو،
گھنٹوں انتظار کردے ہو، شادی دیاں دعوتاں تے جاندے ہو، دعوت ولیمہ تے جاندے ہو، اوتھے میرے بھائی تانوں گھنٹوں انتظار کرنا پے، زبان تے کلمہ اوف نہیں آندا، مسجد دے اندر آ کے میرے بھائی تو اپنی گھڑیاں تے نظراں جمائیاں نے، امام مسجد دے ول اس اللہ دے دین دے دائی دے ول تو حقارت دیاں نظراں دے نال ویکھنا ہے۔ میرے پاک نبی نے فرمایا جدوں مسجد دے اندر آؤ نماز دے انتظار لئی بیٹھو، جنی دیر تک تسی نماز دے انتظار چ بیٹھو گے اجر و ثواب پاؤ گے۔ میں آنا جنی دیر تک ایک عالم دین دا دلوں انتظار کرو گے، او دے نال محبت تے دلی جناب محبت دا اظہار کرو گے نا، اللہ دے ہاں اجر پاؤ گے۔ میرے پاک نبی علیہ السلام دا انتظار ہو رہا ہے مسجد نبی دے اندر، اتنا انتظار ہویا کہ ادھی رات دا ویلا ہون والا ہے۔ صحابہ کرام دے وچوں بعض نو بیٹھیاں بیٹھیاں گانا شروع ہو گئی۔ میرے پاک نبی علیہ السلام دے انتظار دے اندر ادھی رات تک بیٹھے رہے۔ میرے پاک نبی علیہ السلام دے آن دا انتظار ہے۔ صحابہ میرے پاک نبی دی آمد دے کتنے مشتاق نے، میرے پاک نبی دی زیارت دے کتنے شیدائی نے۔ میرے آقا علیہ السلام نصف رات دے وقت آئے، میرے پاک نبی علیہ السلام مصلی مبارک تے آئے۔ میرے پاک نبی نے نماز پڑھان تو پہلا صحابہ کرام نو مخاطب فرمایا، آپ فرماندے نے میرے صحابیو عشاء دی نماز دا اصل وقت اے ہوئی ہے جس وقت میں محمد تواڈے درمیان موجود ہاں صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام نے فرمایا اے وقت پسندیدہ ہے، لیکن آپ علیہ السلام نے فرمایا میں امت لئی آسانی دا پیغام دیتا ہے کہ تسی غروب شفق تو کچھ دیر بعد تسی نماز عشاء جس مسجد دے اندر بھی جس زمین تے تسی پڑھو گے اللہ تو انو پورا اجر و ثواب عطا فرمائے گا۔ جے آج بھی کسے دینی درسگاہ دے اندر مدارس دے اندر نماز تاخیر دے نال ہوندی ہے، چونکہ اوتھے طلباء دین پڑھ دینے قرآن حفظ کر دینے، اوتھے عموماً مساجد دے نالوں آدھ پون گھنٹہ نماز لیٹ ہوندی ہے، اونا دے واسطے اے فضیلت دی بات ہے۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا عشاء دی نماز نو میں بر وقت پڑھن دی اس لیے اجازت دیتی ہے کہ میرے امت دے لوگاں تے تخفیف ہو جائے، مشقت نہ بن جائے۔ کیوں جی ادھی رات دے ویلے نماز پڑھنی پیندی تے گھٹ ہی لوکاں نظر ہونا سی، ایتھے تے عشاء دے وقت بھی آپ علیہ السلام نے فرمایا منافق دی نشانی ہے او فجر تے عشاء دے ویلے ٹھل کردا ہے، نماز تو پیچھے رہندا ہے۔ دعا کرو اللہ اے اندھیرے دیاں نمازاں دی حفاظت دی توفیق دے۔ جیڑا بندہ فجر تے عشاء دی نماز دی حفاظت کردا ہے نا، اندھیریاں چ چل کے ہوندا ہے، او دی قبر بھی روشن ہوئے گی، او دی حشر بھی روشن ہوئے گی۔ اس واسطے میرے بھائی میں عرض کرنا چاہنا میرے پاک نبی نے آسانیت دا دین دیتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا عشاء دی نماز دا ویلا ہے مسجد نبی دے اندر، میرے پاک نبی علیہ السلام صحابہ کرام دی تربیت بھی فرماندے، نماز دے اندر میرے پاک نبی صحابہ دی اصلاح بھی فرماندے۔ میرے پاک نبی علیہ السلام نماز پڑھان تو پہلا صحابہ دیاں صفاں دے اندر چکر لگوان دے اور آپ علیہ السلام صفاں درست کرن دا اہتمام فرمان دے۔ انج صفاں درست ہوندیاں سی جی میں ایک تیر چلان والا بالکل اپنا نشانہ جناب ہدف اختیار کردا ہے۔ میرے نبی کریم علیہ السلام عشاء دی نماز پڑھان تو قبل میرے پاک نبی نے رخ انور صحابہ وال فرمایا، آپ فرمان دے نے میرے صحابہ میرا جی چاہتا ہے کہ نماز دے اندر لمبی قرات کرام، سورۃ البقرہ پڑھاں، سورہ آل عمران، سورہ رحمان دی تلاوت کرام۔ میرے پاک نبی
علیہ السلام دا جی چاہندا ہے کہ آپ لمبی نماز پڑھان تے صحابہ دا بھی جی چاہندا ہے کہ اللہ دے نبی قرآن پڑھ دے رہن اسی سن دے جائیے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا میرا ایک جی چاہندا ہے کہ میں لمبی قرات کرام، اللہ دے قرآن دی تلاوت نماز دے اندر کثرت دے نال کرام، لیکن میں نماز نو تخفیف نال پڑھانا، ہلکی نماز اس لیے پڑھا دینا کہ نماز دے اندر بوڑھے بھی موجود نے، نماز دے اندر عورتاں بھی موجود نے، نماز دے اندر بچے بھی موجود نے، او بزرگ بھی موجود نے جنہ دی طبیعت تے انہاں دی جسامت انہاں دا ساتھ نہیں دیندی، او بھی عورتاں جنہ نے اپنے بچیاں نو سنبھالنا ہے تے دودھ پلانا ہے، او بھی میرے پاک نبی دے پیچھے اخیر والی صفاں دے اندر نماز ادا کیتا کر دیاں سی۔ میرے پاک نبی نو اپنی امت دے ضعیفاں دا بھی خیال ہے، اپنی امت دے بیماراں دا بھی خیال ہے، اپنی امت دی عورتاں دا بھی خیال ہے، انہاں ننے بچیاں دا بھی خیال ہے۔ اس قدر میرے پاک نبی نے امت دے واسطے آپ علیہ السلام نے آسانیاں دا دین تے آسانیاں دا پیغام دیتا ہے۔ اس لیے قرآن کہندا ہے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے آقا علیہ السلام اس قدر مہربان نے۔ آؤ میرے بھائی ایک حدیث سنا دیاں، اس نبی پاک نو امت دے نال کنا پیار ہے، کتنی امت دی فکر ہے۔ میرے آقا علیہ السلام دی محبوب سنت، میرے پاک نبی دی پیاری پیاری سنت مسواک ہے، اے مسواک ادایا کر، اللہ دی قسم دا اینا فائدہ ہے، صفائی تیرے اپنے دندان دی ہوئے گی تے اجر تینو گفٹ وچ مل جائے گا۔ اے میرے پاک نبی دی بڑی پیاری سنت، آپ علیہ السلام نے نا اپنی زندگی دے آخری روز 12 ربیع الاول دا دینے تے صبح سورج دے طلوع ہون دا ویلا ہے، میرے نبی کریم علیہ السلام نے جدوں اللہ دی ملاقات لئی لبیک آکھیا، میرے پاک نبی نے زندگی دے آخری وقت دے اندر بھی مسواک نال پیار کر کے دکھایا ہے۔ اس واسطے اس سنت نو اہمیت دیجئے اور آپ دیاں سنتاں دے نال پیار کیجئے۔ میرے نبی کریم نو اس سنت دے نال مسواک دے نال بڑا پیار سی، لیکن میرے آقا علیہ السلام نے امت دے لئی آسانیاں دا پیغام دیتا ہے۔ صحیح البخاری دی روایتیں آپ نے فرمایا لولا اشکام علی امتی لامرتهم بالسواک عند کل صلاۃ او بکل وضوء۔ آپ نے فرمایا مسواک مسواک اے میرے پاک نبی دا بڑا پسندیدہ عمل ہے۔ آپ نے فرمایا میرا جی چاہندا ہے کہ ہر وضو دے نال ہر نماز دے نال مسواک نو بھی فرض کر دیاں۔ آپ نے فرمایا ایک گل ہے مینوں اپنی امت تے مشقت دا اندیشہ ہے کہ میری امت مشقت پڑ جائے گی، یہ مشقت دا اندیشہ نہ ہوئے۔ آپ فرماندے نے کہ میں امت تے نماز تو پہلا جی میں وضو فرض ہے ایویں مسواک کرنا بھی فرض کر دیاں، پر فرض اس لئے قرار نہیں دیتی کہ امت دے لوگاں مشقت پیدا نہ ہو جائے، اینا تے اے جناب عمل اینا نو گرانا گزرے۔ اس واسطے میرے بھائی ایک تے سنت نو ادایا جائے، دوسرے نبی اس میرے پاک نبی دی ذات گرامی نو پہچانیا جائے۔ اس قدر آسانیاں دا دین دیتا ہے۔ اے سردیاں دا موسم آ رہے آئے، راتاں لمبیاں ہو رہیاں نے، میرے بھائی رات دیاں تاریکیاں دے اندر قیام بھی کریا کر۔ اللہ اکبر اللہ، انہاں سردیاں دے موسم دے اندر موزے پہننا اور جراباں پہننا
ترمذی شریف دے اندر روایت موجود ہے باب المسح علی الجوربین، اور کئی لوگ کہندے نے جی جراباں تے مسح کرنا جائز نہیں، موضوعاں تے صرف مسئلہ ہے۔ او امام نسائی دی سنن نسائی شریف پڑھ لین، امام صاحب نے ایک پورا باب قائم کر کے حدیثاں ذکر کیتیاں نے، جراباں تے مسح کرنا، موضوعاں تے مسح کرنا جائز ہے۔ اور پتہ کی چلیا اے میرے پاک نبی نے امت دے واسطے آسانیاں دا پیغام دیتا ہے۔ مسافر ہے نا، مسافر لمبے سفر تے انہیں جناب 25 کلومیٹر 9 میل تو زیادہ انہیں سفر دا قصد کرنا ہے، اے نماز قصر پڑے گا تے اللہ ثواب پوری نماز دا ہی عطا فرمائے گا۔ قصر نماز پڑھے گا تے ثواب اللہ پوری دا ہی عطا فرمائے گا۔ اور ایک قصر نماز میرے پاک نبی دے دین دے وچ اللہ رب العالمین نے آسانیاں دا پیغام دیتا ہے۔ اس واسطے میرے بھائی اس نبی دی تعلیمات نو اپنا لے، جس نبی نے سفر دے اندر بھی تیرا خیال رکھے آئے، پانی دی قلت واقع ہو جائے نماز معاف نہیں، پانی دی قلت پانی نہیں میسر، میرے پاک نبی نے فرمایا تو تیمم دا اہتمام فرما لے، اللہ پاک تینو تیمم دے اہتمام دا بھی وضو جتنا ثواب عطا فرمائے گا۔ دکھا مینوں کسی اور شریعت دے اندر اے نماز قصر اور تیمم دے مسائل، اے میرے پاک نبی نو اللہ نے آسانیاں دا دین دیتا ہے، آسانیاں دی شریعت دیتی ہے۔ میرے پاک نبی علیہ السلام نے عبادت دے اندر بھی آسانی فرمائی، پیدائش تو لے کے موت تک جتنے بھی مسائل نے میرے پاک نبی نے امت نو آسانیاں دا درس دیتا ہے، پر امت میرے پاک نبی دے خالص دین نو چھوڑ کے اس دین دے اندر ملاوٹ کر کے، اس دین دے اندر جال سازی کر کے، اس دین نو میرے بھائی عمدہ تے خوشنما بنا کے فروخت کر رہی ہے۔ اس واسطے میرے بھائی جڑا میرے نبی نے آسانیاں دا دین دیتا ہے، جڑا میرے پاک نبی نے آسانیاں دا پیغام دیتا ہے، جڑا انہوں مشقت دے اندر ڈالے گا او اللہ دا مجرم بھی ہوئے گا، میرے پاک نبی دی سنت دا تارک بھی ہوئے گا۔ ادھر سنیا جے ذرا مسجد نبی دے اندر میرے نبی کریم علیہ السلام تشریف لے کے گئے، میرے سونے نبی نے کی ویکھے آئے، دوواں ستوناں دے درمیان سنن نسائی دی روایتیں ایک رسی نو مضبوطی دے نال باندھے گیا ہے، میرے پاک نبی نے فرمایا اے رسی نو باندھنے دی وجہ کی ہے؟ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے نبی یہ تواڈی بیوی حضرت زینب بنت جہش رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اس رسی نو بنایا ہے، او اللہ دے اس گھر دے اندر مسجد نبی دے اندر عبادت کر دیاں نے تے جدوں عبادت کر کے تھک جاندیاں نے اس رسی دا سہارا لیندیاں نے، میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، آپ نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، ازواج مطہرات میریاں تواڈیاں ماواں نو فرمایا، آپ فرماندے نے اے دین آسانیاں دا دین ہے، اس واسطے تسی قیام بھی کریا کرو، آرام بھی کریا کرو۔ میرے پاک نبی دی سیرت کتنی پیاری ہے، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، خدا آکھے نہ جاگ اتنا، خدا آکھے نہ جاگ اتنا، عبادت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہومن، پیغمبر مقتدی ہومن، امامت اے ہو جئی ہووے لکھن دشمن بھی تعریفاں، لکھن دشمن بھی تعریفاں، لیاقت اے ہو جئی ہووے
میرے پاک نبی نے عبادت بھی کیتی ہے اور آپ علیہ السلام نے آسانیاں دا پیغام دیتا ہے۔ آؤ سن لو میرے بھائی، ایک حدیث سناوا تینوں نبی پاک علیہ السلام دی سیرت دے ول اور آپ دی سنت دے ول لے جاواں۔ میرے نبی کریم رؤوف الرحیم صاحب خلق عظیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے در دولت تے کچھ لوگ آئے، آپ علیہ السلام دی عبادت دے بارے سوال کر دینے۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہ، سیدہ عائشہ رضی اللہ عنہ نے انہاں نوں نبی پاک دیاں عبادتاں دے بارے دسیا، آپ علیہ السلام دے روزے دے بارے، دن رات دے بارے، قیام تے سیام دے بارے دسیا۔ انہاں تیناں لوگاں نے میرے نبی پاک دی عبادت تے آپ دے معاملات دا تذکرہ سنیا۔ انہاں دے اندر ایک عجیب جوش پیدا ہویا۔ کئی بندے جوش دے اندر ہوش کھو دیندے نے، کئی بندے جذبات دے اندر دین دیاں حداں توڑ دیندے نے، کئی بندے اپنی محبت دا نعرہ لا کے اصل دے وچ آپ ہی گستاخی کر دینے، کئی بندے عشق دا نام لے کے میرے پاک نبی دے دین دی توہین کر دینے۔ انہاں میرے پاک نبی دیاں عبادتاں دے بارے سنیا، جوش دے اندر جذبے دے اندر آ کے ایک کہن لگا، اوے اللہ دے نبی دی اینی عبادت کہ آپ اللہ دے ہاں معصوم عن الخطا نے، آپ ہر غلطی تو پاک نے، آپ دی زندگی لا ریب تے بے عیب، اس دے باوجود آپ اینیاں نیکیاں کر دینے۔ ایک کہن لگا میرے تے پلے شے ہی کوئی نہیں، ہن میں ساری زندگی نیکیاں ہی کماواں گا۔ اے کہندا ہے ہن میں راتاں نوں سوواں گا نہیں، آرام نہیں کراں گا، بلکہ قیام ہی کراں گا، راتاں نوں عبادت دے اندر ہی گزار دیاں گا۔ دوجا بولی ماردا ہے، اے کہندا ہے میں جناب ساری زندگی اس حالت دے اندر ہی گزار دیاں گا، عورتاں تو دور رواں گا تاکہ میں اولاد تو بھی دور رواں، نکاح نہیں کراں گا، شادی نہیں کراں گا، خاندانی تے زندگی دے اندر نہیں جاواں گا، انفرادی زندگی عبادت لئی بہت بہتر ہے، اس واسطے میں کلے عبادت کراں گا۔ تیسرا کہن لگا اللہ دے نبی دا روزہ بھی بڑا پسندیدہ عمل سی، میں ساری زندگی روزہ ہی رکھاں گا، اٹھے پیر میں سارا مہینہ روزہ ہی روزہ رکھاں گا۔ میرے نبی کریم علیہ السلام نو انہاں تیناں بندیاں دے قول دے بارے، انہاں دے اس جناب اظہار دے بارے، جذبات دے بارے دسیا گیا۔ آپ علیہ السلام نے انہاں دے ول پیغام پہنچایا، صحابہ نو حکم فرمایا جاؤ اعلان کر دیو۔ آپ نے فرمایا واللہ انی لاتقاکم واشخاکم للہ، اوے لوگوں میں اللہ دا نبی سب تو زیادہ اللہ تو ڈرنے والا، سب تو زیادہ اللہ تو خشیت اختیار کرنے والا، میں اللہ دا نبی رات قیام بھی کرنا، آرام بھی کرنا، اور میں آپ علیہ السلام نے فرمایا نکاح بھی اللہ دے حکم دے مطابق فرمائے نے، اللہ نے میں نو صاحب اولاد بھی بنایا، میں روزہ رکھنا بھی ہاں اور روزہ چھوڑنا بھی ہاں۔ آپ نے فرمایا فمن راغبان سنتی فلیس منی، آپ نے فرمایا گل عملہ دی نہیں، جیڑا اس دین تو اگے بڑھے گا، جیڑا میری سنت تو اعراض کرے گا، آپ نے فرمایا او میرے دین دے نال، میری شریعت دے نال، میری امت دے نال دا کوئی تعلق نہیں ہوئے گا۔ اس واسطے اللہ نو بہتیاں عبادتاں دی ضرورت نہیں، اللہ نو تیرے میرے بھائی دن تے رات دے عمال دی ضرورت نہیں، اللہ نو ضرورت تے میرے پاک نبی دی اطاعت تے محبت تے سنت تے عمل دی ضرورت ہے۔ اس واسطے میرے بھائی دنیا دے اندر تجارت ہوئے، معاملات ہوئے، نکاح ہوئے، خوشی ہوئے، غمی ہوئے، سالگرہ ہوئے، تہجد ہوئے، رات دا قیام ہوئے، ہر عمل نو میرے پاک نبی دی سنت دے تابع کر لے، ملے گا کی میں پیغام دینا چاہنا، سنت دا سمر تینوں
روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر تینوں راضی خدا ملے گا مدنی دی پیروی کر تینوں راضی خدا ملے گا اور بڑے پیار نال عرض کرنا چاہنا 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا وچ دسن گے تینوں 17 بنان والے پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا مدنی دی پیروی کر تینوں راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا اس واسطے میرے بھائی عملو کیجئے جیڑا میرے پاک نبی نے سکھایا ہے آپ دی تعلیمات دے مطابق اپنی صبح و شام اپنی لیل و نہار اپنی تجارت اپنی سیاست اور اپنے معاملات نو ڈال لیجئے اور یاد رکھیے جیڑا سنت تو آگے بڑھے گا اس کنٹرول لین نو کراس کرے گا اور دنیا دے اندر بھی ذلت اور رسوائی دا سبب ہوئے گا اور آخرت دے اندر بھی او دے عمال او دے واسطے وبال بن جان گے دعا کرو اللہ صحیح معنی دے اندر آپ دے خالص سچے اور سچے دین دا پیروکار بنائے آپ دی سنت تے عمل کرن دی توفیق عطا فرمائے